میاں محمد بخش دی مزار تے کھلو کے تے تہاڈے نال اشعار تہانوں سنا رہے ہاں۔ ایہہ دنیا چند دن دی اے، اس دنیا تے سدا نہیں رہنا۔ ایہہ اک جان والا دور اے، آؤن رہن والا نہیں، کیوں جے سدا نہیں اس دنیا تے رہ جانا۔ اک دیہاڑے ایہہ دنیا چھڈ کے اساں ٹر جانا۔ ویکھو کیڈیاں ہستیاں، میاں محمد بخش ہوری وی چھڈ کے تے اوہ چلے گئے نیں، اساں وی اک دیہاڑے ٹر جانا۔ تے آپ فرماندے نیں، آ زندگی تے کدی بھروسہ نہ کر یار پیارے، فانی دنیا دے وچ فانی ایہہ رہن والے سارے۔ آپ فرماندے نیں، زندگی سمجھ، کیہڑی زندگی؟ جیہڑی ہن سانوں اللہ تعالیٰ زندگی، ایہہ چند دن دی زندگی، ایہہ ساڈے واسطے بڑا قیمتی وقت ہے، غنیمت ہے ساڈے واسطے کہ اس زندگی دے وچ رہ کے جیہڑا چنگا عمل کراں تے اوہ ساڈے کم۔ کیونکہ جیہڑی ایس جہان تے کرنی ہے، اوہ اگے جا کے بھرنی ہے۔ توں من یا نہ من، تیری مرضی، دتی حافظ گل سمجھا سجنا، کیہا مان بیگانی چیز تے، ہر قدم سنبھال کے چا سجنا، تیرا دوجا ساہ مت نہ آوے، نہ رب دی یاد بھلا سجنا۔ میاں، دوجے ساہ دا کوئی پتہ نہیں، آوے نہ آوے۔ ایہہ ویکھو کیڈیاں کیڈیاں ہستیاں، ایہہ کتنی اپنی گل بنا کے اس دنیا دے اتے تے اپنیاں یاداں اس دنیا تے چھڈ کے تے گئے نیں۔ تے اساں وی اک دن ٹر جانا ہے۔ زندگی سمجھ غنیمت بندیا، کر لے یاد الٰہی۔ خبر نہیں توں کس ویلے ایتھوں ہونا راہی، خبر نہیں توں کس ویلے ایتھوں ہونا راہی۔ آپ فرماندے نیں، اس دنیا تے اوئے پیدا ہو کے مالک بنے نی بتھیرے، موت آئی تے کوئی پیش نہ چلی، اوہ تاں کر گئے قبریں ڈیرے۔ اگے آپ فرماندے نیں کہ شاہ سکندر، شاہ سکندر، اللہ تعالیٰ نے ساری دنیا دی بادشاہی عطا فرمائی۔ تے جاندی ویری جس ویلے آخری ٹائم آ گیا نا، تے اس ویلے آکھیا، میں میرے دوویں ہتھ جیہڑے کفن توں باہر کڈھے۔ کیوں، ایہہ کی اج نواں مسئلہ کیتے؟ میں راہندی دنیا نوں سبق دینا ہے کہ دنیا ایتھے ہی رہ گئی ہے خالی ہتھ۔ اس دنیا توں جا رہیا ساری دنیا دا بادشاہ۔ ایتھے آپ فرماندے نیں، شاہ سکندر سب دنیا تے کر حکومت شاہی، موت آئی تے دوویں ہتھ خالی لے کر ہو گیا راہی۔ موت آئی تے دوویں ہتھ خالی لے کر ہو گیا راہی۔ اگے آپ نے فرمایا کہ باجھ عمل دے، باجھ عمل دے اس دنیا وچ۔ چھڈ دے غفلت، کر کجھ عمل چنگیرا۔ اے بندیا، اے بندیا، توں چھڈ دے غفلت، کر کجھ عمل چنگیرا۔ یاد خدا دی، یاد خدا دی رہو ہمیشہ کردا، چھڈ فضول کماں نوں، کر لے خرچ تیار قبر دا۔ چھڈ فضول کماں نوں، کر لے خرچ تیار قبر دا۔ اگے میاں صاحب نے فرمایا، چپ رہویں تے، عارفاں دی گل اے۔ عارف جیہڑے نیں، رمز دے اتے نا گل کرتی، جیہڑی وی گل کیتی اے، رمز دے اتے کیتی۔ جانن والے نہیں جان۔ اوہ کیوں آہندا، خاصاں دی گل عاماں اگے نہیں مناسب کرنی۔ جیہڑے عام نیں اوہناں دے اگے گل کریے، اوہناں نوں پتہ کوئی نہیں، جیہڑے خاص نیں اوہناں دے اگے کریے تے اوہناں نوں پتہ لگے۔ اوتھے میاں صاحب فرماندے نیں، جے چپ رہویں تے او موتی ملدے، صبر کر تے ہیرے پاگلاں وانگوں اوئے رولا پاویں، نہ موتی نہ ہیرے۔ چپ رہویں تے موتی ملدے، تے صبر کریں تے ہیرے پاگلاں وانگوں اوئے رولا پاویں، نہ موتی نہ ہیرے۔ آپ فرماندے نیں، جس دل اندر یارو عشق سمانا، اس نہیں پھر جانا۔ بھاویں سوہنے ملن ہزاراں، اساں نہیں یار وٹانا۔ بھاویں سوہنے او ملن ہزاراں، تے اساں نہیں یار وٹانا۔ میاں صاحب نے کڈا سبق دتا۔ آپ نے فرمایا، برے بندے دی اوئے مجلس ایویں تے جویں دکان لوہاراں، کپڑے بھاویں کنج کنج بئیے، چنگاں پاؤن ہزاراں۔ کیڈی اوہناں گل کیتی کہ برا بندہ اے، کوئی اوہدے سنگ چا کریے نا، بھاویں پنج ٹائم the نمازی اے، بڑا پرہیزگار اے، کوئی اوہدے سنگی جس ویلے رل جانا نا، تے لامدے ویکھن والے آکھنا، او ایہہ وی میاں اوہو جیہا ہو گیا، ایہہ ہن ایہدا سنگی رل گیا۔ بھاویں اوہ اپنے آپ نوں جتنا وی کنجے پیا، اوہدا بیلی بنیا اے تے اوہ وی بدنام ہو گیا۔ اس واسطے اگے میاں صاحب فرماندے نیں، چنگے بندے دی، چنگے بندے دی یاری نالوں تے جویں دکان عطاراں، سودا بھاویں لئیے نہ لئیے، گلے آؤن ہزاراں۔ ہزاراں، سودا بھاویں او لئیے نہ لئیے، ہلے آؤن ہزاراں۔ جس گھر ہووے، جس گھر ہووے آؤنا جانا، تے رکھیے پاک نگاہواں۔ خانہ کعبہ وانگوں تکیے، تے رکھیے پاک نگاہواں۔ اک بلبل سی، اک بلبل سی باغ دے اندر، آلھنا نہیں سی بناندی۔ اجے نہیں چڑھیا توڑ محمد، اڈ گئی او کرلاندی۔ اجے نہیں چڑھیا، اجے نہ چڑھیا توڑ محمد، اڈ گئی او کرلاندی۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصل علیہ۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا فی جنۃ مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا میرے اللہ، اپنے محبوب دا صدقہ، اپنے محبوب دی آل دا صدقہ، انہاں اپنے پیاریاں ولیاں دا صدقہ، میرے مولا ساڈی بخشش فرمائیں، ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دیں۔ یا اللہ، ساڈے گھراں دے وچ خیر و برکت عطا فرمائیں۔ یا اللہ، ساڈی آخرت نوں بہتر بنائیں۔ یا اللہ، اپنے محبوب دا صدقہ، اپنے انہاں پیاریاں دے صدقے میرے مولا، ساڈے جیہڑے جیہڑے حقدار امیدوار چلے گئے نیں، سب دی بخشش فرمائیں۔ یا اللہ، اسی آئے ہاں بڑی محبت رکھ کے ایہہ تیرے پیارے ولی دے دربار تے، تیرے پیارے ولیاں دے در تے آئے ہاں، ساڈی اس حاضری نوں قبول و منظور فرمائیں۔ جیہڑا اساں ذکر اذکار کیتا، اپنی بارگاہ قبول فرمائیں۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔